جس طرح دے بھی حالات ہونگے اے محمد عربی دے فقیران دا رات دے اس پہر اعلان ہے اسی اپنی جانا حضور واسطے رکھی ہوئی تے کہندے ہوئے میدان چاہاں گے کرو تیرے نام بے جان فدا نہ بس ایک جان دو جہاں فدا دو جہاں سے بھی نہیں جی بھرا دو جہاں سے بھی نہیں جی بھرا کروں کیا کرو جہاں نہیں کروں تیرے نام پہ جان فدا تاجدار ختم نبوت زندہ باد زندہ باد بس ساڑی اتنی گزارش ہے جس ویلے میدان جہاد چترن ویلے کسے دا دل ڈر رہا ہوئے کہ جناب اسی بندے بڑے مانے ہیں ظالم نلکے میں مقابلہ کرانگے انہوں ایک واری جناب احد دا میدان یاد کرنا چاہی دائے اسے باہ مبارک شوال دے اندر 3 ہجری نو جدو جنگ احد ہوئی تو آڈے تے میرے کریم نبی رحمت دے دو صحابی حضرت سعد بن ابی وقاص تے حضرت عبداللہ بن جاش دو میں جناب ایک دوجہ راحت پکڑ کے ایک سائیڈ تے آئے قبولیت دیاں گھڑیاں نے الجنت و تحت ظلال السیوب جنت تلواراں نے سائے تلے لہذا آؤ دعا کریے حضرت سعد نے آکھیا جی تسی بڑے ہو دعا کرو پہلے حضرت سعد نے دعا کی تھی یا اللہ آج کسے تگڑے دشمن میرا مقابلہ ہوئے لڑتا لڑتا میں غازی بڑھ کے انہوں قتل کر کے انہوں دے سامان حرب تے قبضہ کر کے زندہ مدینے جاؤں حضرت عبداللہ کے اندر آمین پھر حضرت عبداللہ بن جاش نے دعا کی تھی یا اللہ میرا بھی کسے تگڑے کافر نل تے تگڑے دشمن نل مقابلہ ہوئے میں دلیری نل مقابلہ کرا صحیح لڑا جنہیں لڑن دا حق ہوندہ ہے آخر لڑدا لڑدا میں شہید ہو جاؤں جدو میں شہید ہوں میرا دشمن سواری تو اتر کے میرا نک کٹ دے میری آنکھاں کٹ دے میرے کن کٹ دے تیرے ہتھاں تے پیران دی انگلیاں کٹ دے اے میرے مالک جدو قبر وچوں نکل کے آوا کیا بندے دن حساب دے واسطے تو پوچھے میرے بندے تیرا نک کتھے رہ گیا ہے تیری آنکھاں کتھے رہ گئیاں نے تیرے ہتھاں تے پیران دی انگلیاں کتھے رہ گئیاں کہ میں اس ویلے آنکھنا لاؤں مالکا تو سب کچھ عطا کیتا لیکن میں دے آیا جو دے عفی کا وفی رسول کا تیرے واسطے دے آیا تیرے نبی واسطے دے آیا جدو میں آنکھا میں نک تیرے واسطے کٹا چھوڑے اور میری کوئی گواہی دے نہ دے تو میری گواہی دے کہ تیرا بندہ سچ کہہ رہے ہو ریاکاری واسطے نہیں لڑے آؤ تے دکھاوے واسطے نہیں لڑے آؤ اے لوگاں کے دلیر صداون واسطے نہیں لڑے آؤ اے تیری خاطر لڑے آؤ تیرے نبی دی خاطر مرے آؤ توحید تو یہ ہے کہ خدا حشر میں کہہ دے یہ بندہ دو عالم سے خفا میرے لیے ہے یہ بندہ دو عالم سے خفا میرے لیے ہے اسی اپنے حکمرانوں اتنا دسنا چاہنے بظاہر دو دعا مختلف نے ایک نے شہادت دی ایک نے قاضی ہونے دی دعا کی تھی پر دعا دا پہلا جملہ ویکھو دو مانے ایک کو جیسا لفظ بولے یا اللہ دشمن دیوی تے تگڑا دیوی سبحان اللہ کسے نہیں آکھا کمزور بندے نہ لڑاوی یا اللہ دو مانے کیا یا اللہ دشمن دیوی تے تگڑا دیوی آج تگڑا دشمن تاڑے دروازے تے آ گیا آج تگڑا دشمن تاڑے بوہے تے آ کے تانو للکار رہا تے کہنا ہے سنتاس معاہدے ختم اگر ختم کر رہا تے تانو تے لڑیاں پانیاں چاہی دیا ایوب خان جیسا غدار جنہیں راوی تے ستلج دا پانی بیچے بیاس دا پانی بیچے آج اس غدار دے کیتے معاہدے دشمن خود ختم کر رہا ہے تاڑا حق بندہ ہے جا کے جناب
جناب تمام رکاوٹاں توڑو تاکہ بنجر پنجاب نو دوبارہ آباد کرو اج تے موقع ہے تسی تڑی لائی پانی بند کرانگے تے جنگ تصور ہوئے گی انہاں پانی بند کیتا تسی بسم اللہ کرو میدان جہاد چترو اللہ دی قسم ہے اے تواڈی عزت دا گریا گراف بلند نہ ہوئے تسی سانو مار دینا جتھوں تواڈے ٹینک گزرے جتھوں تواڈیاں توپاں گزریاں لوگاں تواڈے راواں دے وچوں جناب گرد و غبار نو چہرے تے مل کے برکت نہ لئی تے تسی سانو گولی مار دینا بشرطے کہ جنگ ہوئے اصلی علی سبحان نورا کشتی نہیں ٹی وی تے دکھائی ہوئی جنگ نہیں سوشل میڈیا تے نظران والی جنگ نہیں جنگ اصلی کرو تے قوم آج بھی تواڈیاں راواں دے اندر اکھاں بچھاڑ نو چاہ بے شک آج بھی قوم تیار انہاں نو پتہ نظر آ رہی ہے نا تواڈی گڈ گورننس جے میں تسی ماشاءاللہ زمیندار کولوں کڑک وصول کیتی ہے 2-3 سالاں تو اگے تے سانو یہی خطرہ ہے کہ زمیندار اپنے گھر جوگی رکھ کے تانوں بھوکا مرے گا جڑے حالات لگ رہے اسی بس اتنی گل کرنا چاہنے ہیں تسی جو کیتا ہے تانوں ہی پتہ ہے قوم نو نظر آ رہے ہیں کہ آن والے دناں چ روٹی تو بجلی دے بلاں تو گیس دے بلاں تو پانی دے بلاں تے ٹیکساں تو جو مرنا ہے تے اون دے نالوں بندہ اللہ نبی دے نام تے لڑدا ہویا مر جائے سبحان اللہ قوم تو بیٹھی لہذا قوم بزدل نہیں بزدل تسی ہو بار بار قوم تے نہ سٹو قوم آج بھی کہہ رہی ہے رات دے 2:30 بجے والے نے قوم کہہ رہی ہے الجہاد الجہاد لبیک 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 الجہاد الجہاد انہاں دا ایمبیسڈر اسرائیلیاں دا ہندوستان وچ آ کے کھڑا ہوئے تے آ کے آکھے اسی تواڈے نال ہاں تے مشورے دے ہندوستانیاں نو کہ تسی انہاں نال او کم کرو جڑا اسی حماس نال کیتا ہے انہاں دے بچے بھوکے مارو انہاں نو تباہ و برباد کر دیو تے ساڈے حکمراناں دے منہ وچوں ایک لفظ نہ نکلے کہ تسی کم از کم دے جواب وچ کہہ دیو کہ جے اگر اسی آ گئے نا تے تانوں لکن دی جگہ نہیں لبے گی گل کرن ویلے وی تسی مرن لگ پیندے تو پھر تسی اپنے آپ نو کہندے ہو کہ ہم غوری عبدالی شاہین حتف ابابیل اے ساریاں چیزاں سبحان اللہ لیکن انہاں نو چلان واسطے پھر کوئی دم بھی چاہیے غوری سبحان اللہ عبدالی شاہین سبحان اللہ پر شاہین چلان واسطے شاہین والا جذبہ بھی تے چاہیے اونچی بولو سبحان اللہ اگر جناب اس مشکل وقت جتنی بڑی جنگی ساز و سامان دی کھیپ تے اتنی ٹرین فوج ہومن دے باوجود اسی قضا دی مدد نہ کر پائے اسی مدد نہ کر سکے فلسطین دی قبلہ اول دی میں نو ڈر رہے میں توبہ کرنا ہزار واری اللہ کریم سانو اپنے غضب تو بچائے میں نو ڈر رہے اس نوجوان دی دعائے جلال دا جڑا مدینے المو کر کے کہہ رہا یا رسول اللہ انہاں دی شفاعت نہ کرے آجے جڑے طاقت دے باوجود جنہاں ساڑھے واسطے کچھ نہیں کیتا او جناب بابے دی تانو دعائے جلال نہ لگے جیدے پوترے دوترے جنگی جناب جنگی جنون اچ مبتلا اسرائیلیاں دے ظلم و جبر نل شہید ہو گئے تے وہ اپنے بچیاں نو دفن کرن میں لے کہہ رہے ہو جدو حضور نل قبر اچ ملاقات ہوئے میرا سلام کہنا تے کہنا ساڑا دادا کہہ رہے آسی میں تواڈے نال بڑا پیار کرنا یا رسول اللہ پر تواڈی امت نے ساڑے نال چنگی نہیں کیتی متاں دی بددعا دا شکار ہو جاؤ اسی تانوں اج مومنانہ مشورہ دے رہے ہیں اج بھی میدان چاہو مرتے جانا ہے مولا حسین علیہ السلام دا شعر آپ فرماتے ہیں لو کانت اللبدان انشیت للموت فقتل فی سبیل اللہ بالسیف افضلو آپ فرماتے ہیں اگر یہ بدن موت کے لیے بنائے گئے ہیں اور یقیناً موت کے لیے بنائے گئے ہیں تو اللہ کے رستے میں تلوار سے ٹکڑے ہو جانا سب سے اچھی موت ہے مولا حسین فرماتے ہیں جدو بدن ہے ہی مرن واسطے پھر مزہ تا ہے کہ میدان دے اندر کھڑے ہو کے